إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إنما يأمر مساجد الله یقینی بات ہے کہ بڑی ہی خوش نصیبی دی بات ہے اور بڑے خوش نصیب وہ لوگ نے بھاگاں والے لیکھاں والے مقدراں والے جنہ دی قسمت دے کیا کہنے کہ جڑے اللہ دے گھر دے اندر تشریف فرما نے اور اللہ دے گھر دے اے مہمان نے۔ یہ بات میں اپنے کو نہیں کی تھی کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دے گھر مسجد دے اندر آندا ہے تو اللہ دا وہ میزبان ہے اور اللہ پاک اس بندے دے مہمان نے۔ 5 مرتبہ آندا ہے اللہ دے گھر دے اندر تو اللہ دا مہمان ہے۔ میرے تیرے گھر دے اندر کوئی مہمان آئے ہیں تو اہی وہ دی خدمت توازو کرنے اپنی طاقت تو ود کے کہ تاکہ مہمان دے دل دے اندر کوئی گل نہ آئے تو وہ تو رب رحمان ہے، وہ تو بڑیاں ہی طاقتاں والا ہے، وہ اپنی وسعت اور طاقت کے مطابق رب رحمان اپنے مہماناں دی میزبانی کر دے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دے اور آخرت دے دل دے اتے یقین رکھدا ہے وہ جدوں دے گھر مہمان آئے ہیں متھے دے اتے وٹ نہ پائے، غصہ نہ چڑھے، وہ بلڈ نہ تیز ہوئے، بلکہ مہمان نو اللہ دی رحمت سمجھ کے او دی خدمت توازو کرے، او دے بدلے اللہ پاک تہاڈے رزق نو ودا دے گا۔ مہمان دعا کر کے جائے گا، کھانا کھائے گا تانوں دعا دے گا۔ تے اس واسطے آپ احباب دی بڑی مہربانی کہ تسی اللہ دے گھر دے مہمان ہو تو میں تہاڈی عزت اور احترام ضرور کراں گا، کیونکہ اللہ تہاڈا اللہ دے مہمان، اللہ تہاڈی عزت حیا کردا ہے اور اللہ دے ملائکہ فرشتے تہاڈے حیا کردے نے، اس تو بڑی کڑی بات ہے۔ اور دوسرا اسی جڑے چند ساتھی اتنے بہ جانے ہیں واضح و نصیحت واسطے، واضح و نصیحت دا مقصد یہ وے ایک تو میرے مطالعہ دے اندر اضافہ ہوندا ہے اور دوسرا میں اینو عبادت سمجھ کے کرنا تو اس دا فائدہ آپ احباب نو بھی ہوندا ہے، کسی نو تھوڑا ہو گیا کسی نو بہتا ہو گیا۔ او دی مثال تسی انج سمجھو کہ ایک ٹوٹی ہے تو او ہو جائے لیک، او دے تو پانی دا قطرہ قطرہ ڈگدا رہے تو او زمین تے نہیں پاڑ دی لیکن کم سے کم زمین دے اتے رنگ ضرور چاڑ دی۔ واضح و نصیحت دا قرآن اور حدیث دا مقصد ہے سنان دا اور سنن دا کہ انسان دا ایمان تازہ ہو جاتا ہے، ایمان وعدہ ہے، ایمان تازہ ہوتا ہے۔ جو بندہ 5 ٹائم مسجد چاہے
تو وہ ایمان تازہ ہوئے گا۔ تو جو ہر وقت شیطان دے شکنجے دے اندر رہے، نہ فجر نہ ظہر نہ عصر نہ شاہ نہ پتہ ہی نہیں کہ نماز ہے کی، ایسے بندے میں بھی ویکھے نے، شاید تُہاں بھی ویکھے ہوں، میں تو ویکھے نے کہ جنہاں نوں میں زندگی بھر میں اتھے جوانی بھی اتھے گزارنے تو بڑھاپا بھی اتھے گزارنا، ایسے بندیاں نوں میں جاننا کہ جنہاں اج تک مسجد دے اندر پیر نہیں رکھے۔ تے رونے اسی کی رونے ہاں تے کنہ کے رونے ہاں؟ بندیاں کے بل بڑا آ گیا ہے، چینی مہنگی ہو گئی ہے، گھیو مہنگا ہو گیا ہے، فلانا ہی شے مہنگی ہو گئی ہے، ترتی نہیں پئی، کی کریے؟ جڑیاں اللہ نے نعمتاں دتی ہیں انہاں دا کی شکر گزاری کر رہے ہیں؟ وہ اللہ نے صحت دیتی ہے، جوانی دیتی ہے، پیر دیتے نے، ہاتھ دیتے نے، وہ دی کی شکر گزاری کر رہے ہیں؟ پھر بندیاں کو مانگنا ہے، منگتیاں کو مانگ رہے ہیں، اپنے مالک دے کولوں منگیا کر، اپنے رب رحمان دے کولوں منگیا کر، وہ دے کو منگیا کر، یقیناً وہ عطا کرے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی ایک حدیث مبارکہ سن دے جاؤ، پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان کرتے نے، فرمایا الدعاء بین الاذان واقامت مستجاب فادعوا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذان اور قامت دے درمیان دعا دی قبولیت دا وقت ہے، اس وقت دے اندر کیتی ہوئی دعا، اس وقت دے اندر کیتی ہوئی التجا، اس وقت دے اندر پکاریا ہویا اپنے مالک کے حقیقی نو، خالق کائنات نو پکاریا ہویا راگاں نہیں جاندا، باقی اس وقت دی دعا اللہ پاک ضرور قبول فرماندے نے۔ اے وقت اللہ پاک نے تینوں تے منوں دن تے رات دے اندر 5 مرتبہ مہیا کیتا ہے، اس واسطے بکاریاں دے کولوں منگنا چھڑ دے، اپنے گھراں دے اللہ دے گھراں دے طرف آیا کر، او دے کولوں منگیا کر، ایسے کو منگیا کر جڑا محتاج نہیں، محتاجاں کو نہ منگیا کر، منگتیاں کو نہ منگیا کر، جنہیں آپ کھاتا منگ کے انہیں پرونے مارے بھوکے ٹنگ کے۔ منگتیاں کو منگتا پھرنا ہے، منگتیاں نے تینوں کی دینا ہے؟ بندیاں کے نہ رویا کر، اپنے خالق اگے رویا کر، اپنے مالک اگے رویا کر، اپنے حقیقی داتا اگے رویا کر، غوث آدم دستگیر اگے رویا کر، او دے کو منگیا کر۔ دن اور رات دے اندر اے موقع بڑا عظیم موقع ہی، اس موقع دے اتے آن کے وقت دے نال اذان ہو جے، آن کے سنتاں ادا کیتیاں تے او دے اگے دعا کریا کر، او دے اگے التجا کریا کر، او دے اگے اپنیاں ضرورتاں، او دے اگے حاجتاں، او دے اگے ترلا تے او دے اگے منت ماریا کر، تے اونوں راضی کرے گا تے او تینوں عطا کر دے گا۔ تے صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کردا ہے، آندا چھڈ منجی نہ نیند پیاری کر، اٹھ مسلے تے سواری کر۔ چھڈ منجی نہ نیند پیاری کر، اٹھ مسلے تے سواری کر، اور رکھ سر سجدے آوزاری کر، او دا رو رو عرش ہلا دے تو، رکھ سر سجدے آوزاری کر، او دا رو رو عرش ہلا دے تو، اور جڑی اکھ جگراتے کٹ دی نہیں، وچ سجدے اتھرو سٹ دی نہیں، او جڑی اکھ جگراتے کٹ دی نہیں، وچ سجدے اتھرو سٹ دی نہیں، جتھوں روکے اوتھوں ہٹ دی نہیں، گرم سرم چو اس وچ لگا دے تو، واوا لذت رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی۔
واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی سونے رب دے اگے رونے دی وا صدقے اس روانے تو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اپنے مالک دے کولوں منگ او تینوں عطا کرے گا بندیاں کولوں نہ منگیا کر اللہ دے گھراں نو آباد کرن والا بن جا اللہ دنیا دے اوتے بھی سکون تے راحت تے اطمینان قلب نصیب فرمائے گا آخرت دے اندر بھی قبر دے اندر بھی حشر دے اندر بھی تینوں راحت تے سکون تے اطمینان ہی اطمینان مل جائے گا اللہ دے گھر دی طرف آیا کر اج دنیا دا نیٹ ورک بیزی ہو جاوے کال نہ ملے نیٹ ورک بند ہو جائے پریشان ہونا ہے کہ فیس بک نہیں چل رہی نیٹ نہیں چل رہا گل نہیں ہو رہی اللہ دے کول اللہ دا نیٹ کدی ویکھیا کر او دی بک بھی کدی ویکھیا کر او دی بک جڑی ہے قرآن مجید بھی کدی پڑھیا کر فرقان حمید بھی پڑھیا کر علماء نے تینوں دسیا کہ قرآن دا احترام کرنا ہے اینو اچھی جگہ تے رکھنا ہے تینوں اے تے نہیں کیا تو اینی جگہ تے اچھی رکھ چڑھ کدی ہاتھ بھی نہ لائیں اللہ دے گھر دی طرف آئیں گا تو یقیناً اللہ پاک دنیا اور آخرت دیاں پریشانیاں دور فرما دیں گے اللہ دے حضور دعائے اللہ کما حق ہو جو بات کیتی ہے اللہ اس دے اتے منو اور آپ احباب نو عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.